هذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس بينات من الهدى والفرقان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد استغفر الله معزز اور مکرم بزرگوں، بھائیوں، مسلمان موحد ساتھیوں، السلام علیکم۔ شعبان المعظم بالکل اختتامی لمحات تے پہنچ چکا ہے۔ آون والا مقدس مہینہ مہمان مہینہ رمضان المبارک والا ہے۔
جس بابرکت اور باعث رحمت مہینے نو ایک مرتبہ پھر اللہ نے ساڈے مقدر تے نصیب دے اندر فرمایا ہے۔ 2 دن تک کس دی زندگی ہے یا کس دی نہیں، بہتر تو اللہ ہی جاندا ہے، مگر امید ہے اللہ دی ذات نال کہ انشاءاللہ اس بابرکت اور باعث رحمت مہینے دی رحمتاں کولوں فائدہ اٹھان دا اللہ ایک موقع ضرور عطا فرمائے گا۔ امام الانبیاء پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے رمضان المبارک دی آمد تو پہلے شعبان المعظم دے اندر ایک خطبہ ارشاد فرمایا، اور جس دے اندر فرمایا قد اظلکم شہر عظیم، قد اظلکم شہر عظیم شہر مبارک، کہ لوگو تیاری کر لو، تواڈے اتے ایک بڑا اللہ دیاں رحمتاں تے برکتاں نال بھرے ہویا مہینہ سایہ فگن ہون والا ہے۔ شہر عظیم، بڑیاں عظمتاں والا مہینہ ہے، بڑیاں رحمتاں والا مہینہ ہے۔ بارہ مہینیاں دے اندروں اللہ دی رحمت دا چنے ہویا مہینہ ہے۔ ایسا مہینہ ہے کہ سال بھر جس بندے نے مسجد دا دروازہ نہیں دیکھیا، سال بھر جڑا بندہ مسجد دیاں برکات تو رحمتاں تو محروم رہا ہے، اے مہینہ آون دی دیر ہوندی ہے، اللہ اپنی رحمتاں دے نال انہاں بندیاں دیاں پچھلیاں غلطیاں تے گناہاں نوں ہی معاف فرما دیندے۔ لیکن اللہ دا شرط یہ ہے کہ ایک دفعہ آ سہی میرے گھر دے اندر، اپنا دامن پھیلا کے میری رحمت دا سوالی بن، اپنی جولی پھیلا کے میں اللہ دے کولوں منگنا تیرا کم میں، اس مہینے دے وچ میری رحمت تا انج جوش چائی ہوئی ہوندی ہے، تیری زبان دے اندروں ایک بول بولنا تیرا کام میں، رحمت دے بلڈوزر پھیرنا اے میرا کام ہے۔ شہر عظیم شہر مبارک، بڑیاں عظمتاں والا مہینہ، بڑیاں برکتاں والا مہینہ۔ اگے پیچھے ایک نماز پڑھو تو اسے ایک دا ثواب، با جماعت پڑھ لو تو کتنیاں دا ثواب؟ 27 نمازاں دا۔ کلھیاں پڑھو تو ایک دا ثواب، با جماعت پڑھ لو تو کتنیاں دا؟ 27 نمازاں دا ثواب۔ مگر اللہ آتا ہے یہ ایسا مہینہ ہے کہ جس مہینے دے اندر ایک فرض ادا کر سو، ایک فرض، اس ایک نو وطا کے 70 دے برابر ونج کر لے سا۔
اور یہ بھی تیرے سمجھاون واسطے، ورنہ میں دھیاڑے قیامت دے گننا کوئی نہیں جو اے ایک نو 70 تے لے آؤ۔ اللہ دا یضاعف لمن یشاء، جے تو دل دے خلوص تے نیت تے میں اللہ نو راضی کرن دی خاطر کوئی عمل بھی کیتا، اس دا اجر تے اس دا ثواب اتنا ودھا کے دے ساں لمن یشاء، جتنی میں اللہ دی مرضی ہوئی۔ تے رب دیاں مرضیاں دا کہے نو پتا، بولو اللہ دے اے تیرے سمجھاون واسطے ہے 10 20 30 50 تے 70 والی گل، ورنہ میں تا تیرے اعمال نو انج رنگ لیساں، اتنا ودھا بڑھا چڑھا کے تیرے نامہ اعمال نو دن قیامت دے تیرے سامنے پیش کرساں کہ تو ویک کے خود حیران ہو سے کہ اے عمل تا میں کیتے ہی کوئی نہ، ایڈیاں وڈیاں نیکیاں تا میں کیتیاں ہی کوئی نہ۔ اللہ اکسی اے سب میری رحمت تے فضل دا کمال ہے، تو دنیا دے وچ مینوں راضی کرن دی خاطر اے کم کیتا، میں تیرے دل دی نیت نو دیکھ کے تیرے اعمال نو انج رنگ لا دیتا کہ کریندا تا نکا عمل ہے، میں تیرے نامہ اعمال دے اندر احد پہاڑ نالوں وی ڈھیر ودھا کے نامہ اعمال وچ لکھ دیندا۔ شہر عظیم شہر مبارک، ایدیاں عظمتاں بھی ساریاں مہینیاں نالوں وکھریاں، تے ایدے وچ نازل ہون والیاں رحمتاں تے برکتاں وہ بھی باقی مہینیاں نالوں کیا ہے نا۔ حضرت یوسف علیہ السلام دے کتنے بھرا ہن؟ 11 بھرا تے 12ویں آپن، یہ 12 بیٹے ہن حضرت یعقوب علیہ السلام دے۔ بیٹے تو ہن سارے یعقوب علیہ السلام دے ہن، مگر جڑا پیار تے محبت دا انداز حضرت یعقوب علیہ السلام نو حضرت یوسف علیہ السلام دے نال آنا، وہ ایک وکھرا تے انوکھا تے نرالا ہا۔ اللہ آدھائے اے 12 مہینے بنائے ہوئے تا میرے ہن تا میں بنائے سارے مہینے، اے سارے ہی میرے، سارے دے وچ اپنے اپنے مقام تے ہر مہینہ باعث رحمت بھی ہے، باعث برکت بھی ہے، مگر جویں انہاں 12 بیٹیاں دے اندروں ایک وکھرا انداز پیار محبت دا یعقوب پیغمبر نو ہا، انہاں 12 مہینیاں دے اندر ایک وکھرا انداز ہے اللہ دی رحمت تے برکت تے مغفرت نازل ہون دا۔ اللہ دے جڑا پیار تے محبت مینوں رمضان نال ہے وہ ایک علیحدہ ہے، ورنہ باقی مہینے سارے رل کے ہی اس رمضان والے مہینے دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ جویں وہ 11 بھرا رل کے یوسف دی شان تے یوسف دے مرتبے نو پہنچ، کیونکہ یوسف کون ہے؟ اللہ دا پیغمبر، تے باقی بھاویں پیغمبر دے صاحب زادے کیوں نان مگر پیغمبر نان، اس واسطے یوسف دا شان وکھرا ہا تے باقیاں دا شان وکھرا ہا۔ انہیں رمضان المبارک چونکہ دے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے، قرآن والے مہینے دا شان وکھرا ہے تے باقی مہینے دا شان وکھرا ہے۔ یہ ساریاں عظمتاں رمضان نو ملیاں تا قرآن نال، ورنہ مہینیاں دی ترتیب دے اندر رمضان قرآن نازل ہون تو پہلے بھی موجود آ، مہینیاں دی ترتیب دے اندر قرآن نازل ہون تو پہلے بھی رمضان کیا ہا؟ موجود آ، مگر جڑلے قرآن نازل ہویا ہے نا اس مہینے دے اندر،
اللہ اس پورے مہینے دیاں عظمتاں تے شاناں تے رفعت تے بلندیاں تے درجات تے مقام تے عزتاں او انج کر کے ودھا چڑھا کے بلند کر دتیاں کہ ہن ساری کائنات مل کے رمضان المبارک دی ایک گھڑی دا مقابلہ بھی نہیں کر سکتی، کیونکہ اس مہینے دے وچ قرآن نازل ہویا تے قرآن دے نال جڑی جڑی چیز نو نسبت ہوندی گئی اللہ اس چیز نو دنیا تو اعلیٰ تے اولا تے عرفہ تے امجد مقام عطا کردا گیا۔ بابے عمرے راتی کہ نہیں پانی تا نہیں لائی رکھیا، ہاں ماں صدقے ونجے بات تھوڑا جا ٹیک چھوڑ باؤ تے اگاں جاگ کے باؤ اللہ دا بندہ، ہاں یہ گھڑیاں ہوندیاں بخشیون دیاں اللہ دی رحمت نازل ہون دیاں تے توں ستا رہنا ہے اللہ دے بندیا۔ چلو ساڈا تا مڑ بزرگ جو ہویا ہے اللہ انہوں جاگن دی توفیق دے گے، ان مڑ کئی بندے ہوندے بھئی جڑے سائیں کے سن دیں، سائیں کے بھی سن لین دیں، لوکاں دے مردے سن لین دیں، ساڑے ستے نہیں سن دے بلا۔ تو ایک گھڑیاں رمضان المبارک دیاں ایسیاں بابرکت گھڑیاں، ایک ایک منٹ سیکنڈ رمضان المبارک دا قیمتی، ایک ایک منٹ سیکنڈ سالاں دی عبادت دے برابر، رمضان المبارک دا ایک ایک منٹ سیکنڈ سالاں دی عبادت دے برابر۔ پورا سال محنت کر کے ایک بندہ عبادت کردا ہے، اتنا اجر او نہیں کما سکدا جتنا اجر اللہ اس ایک گھنٹہ قرآن پڑھن والے دے نامہ اعمال دے اندر لکھ دینا۔ سالاں ہاں سال دیاں عبادتاں نو اللہ اس مہینے دے اندر بند کر کے رکھ دیتا ہے۔ محنت تھوڑی ہے اجر زیادہ ہے، یا محنت تے مزدوری تھوڑی کرنی پمڑی ہے تن اس با برکت تے باعث رحمت مہینے دے اندر، یہ اگر تو ایدھیاں گھڑیاں نو رحمت دے اندر پا لیا، اللہ دی برکت نو اس مقدس مہینے تے گھڑیاں دے اندر پا لیا، اللہ دا وعدہ ہے اس بندے دے نال کہ اس بندے نو اسے دنیا دے اندر گناہ تو انج پاک کر دے سا جی میں آج اپنی ماں دے پیٹ چو باہر آیا ہو، جی میں پیدا ہومن والے بچے دے ذمہ کوئی گناہ نہیں ہوندا۔ اللہ دھائے جس بندے نے رمضان المبارک دی عزت تے قدر اپنے دل دے اندر پا لئی، اس نو گناہاں تو انج پاک کر دے سا جی میں اج اپنی ماں دے پیٹ دے اندروں باہر آیا ہے، جی میں جمدے بچے دے ذمہ کوئی گناہ نہیں ہوندا، انہیں اس بندے دے ذمہ بھی میں کوئی گناہ ران نہیں دے۔ میں اج صبح ایک کتاب دا مطالعہ کر رہا ہوں اسی رمضان المبارک دے حوالے نال، اس دے اندر انہوں نے 18 چیزاں لکھیاں، 18 کہ رمضان المبارک کس طرح گزارنا ہے، رمضان المبارک نو کس طرح اگر تواڈی زندگی دے اندر رمضان المبارک آ جاندا ہے اور اس رمضان المبارک والے مقدس مہینے نو کنا احتیاط دے نال تساں گزارنا ہے۔ یہ نہیں جو عبادت بھی کر دے رہو، روزے بھی رکھ دے رہو، تراویاں بھی پڑھ دے رہو، قرآن دی تلاوت بھی کر دے رہو، تہجد بھی پڑھ دے رہو، نوافل بھی ادا کر دے رہو، صلاۃ التسبیح بھی پڑھ دے رہو، صلاۃ التوبہ بھی پڑھ دے رہو، مگر بجائے اجر دے الٹا خدا دے غضب دے مستحق بنو۔ فرمایا کہ انہاں کمہ تو مکمل طور تے اجتناب کر سو تا توڑیاں عبادتاں کے ہو سن قبول ہو سن۔ وہ بالترتیب 18 چیزاں انہوں نے لکھیاں، جتنا کہ وقت ہے ایک دو چیزاں انشاءاللہ میں بیان کرساں، باقی رمضان المبارک دے سلسلے دے اندر درساں دے اندر یہ چیز چل دی رہے گی۔
سب تو بڑی احتیاط رمضان المبارک دے اندر اپنی عبادت بچاون دی، کہ جڑی عبادت کریے وہ اللہ دی عدالت دے اندر قبول ہو جائے۔ سب تو بڑی چیز بندے دے اعمال نو ضائع کرن والی اج موبائل اور فیس بک کے، نہ چاہدے ہویا بھی بندہ گناہ دی طرف کے ہو جاندہ ہے۔ جس ایک بندہ اس غلط نظریے تے ارادے نال اس نو استعمال نہیں کر رہا، موبائل نو، ٹچ موبائل، انٹرنیٹ، فیس بک، یوٹیوب، انہاں ساریاں چیزاں نو بندہ ایک غلط نظریے دے نال استعمال نہیں کردا، مگر انہاں چیزاں دے اتے اج کل بدماشی تے فحاشی اتنی عام کر دیتی گئی ہے کہ نہ چاہدے ہویا بھی بندہ گناہ دے اندر مبتلا ہو جاتا ہے۔ ایک بندے نے اگر موبائل اٹھایا ہے اپنی ضرورت واسطے، اپنی ضرورت واسطے اس نے موبائل اٹھایا ہے کہ میں فیس بک دے اتے کوئی چیز دیکھنی ہے یا یوٹیوب تو کوئی چیز کڈنی ہے یا موبائل دی ضرورت دے اندر انٹرنیٹ دے نال کوئی اور کام ہے، تسا جو ہی فیس بک کھول سو تو سب تو پہلے او دے سامنے غیر محرم اور ننگیاں عورتاں دی تصویر آسی۔ اسی طرح ہے یا نہیں؟ میرا یہ نظریہ نہیں کہ میں یہ چیز نہیں استعمال کرنی، نہیں دیکھنی، مگر نہ چاہدے ہویا بھی جدو اس غیر محرم لڑکی دی تصویر دی اتے تواڈی نظر پوسی، تواڈا روزہ بھی فاسد، تواڈا اجر بھی ضائع، تواڈیاں تلاوتاں تے عبادتاں سب دی اتے مٹی پہ جائے گی۔ خدا دے دربار دے اندر بجائے رحمت تے عبادت دے الٹا خدا دے غضب دے کے بن جاؤ گے، مستحق بن جاؤ۔ تو رمضان المبارک دے انہاں بابرکت ایام دے اندر اپنی عبادات نو بچاون واسطے، اللہ دی عدالت دے اندر اپنی عبادت نو مقبولیت دے درجے تے پہنچاون واسطے اللہ دے نال اے پکا وعدہ کرو اج کہ کم از کم رمضان المبارک دے مہینے دے اندر اساں انہاں چیزاں تو کے رہاں گے۔ دور رہنا چاہیے یا نہیں رہنا چاہیے؟ کیوں بھائی؟ رہنا چاہیے۔ دیکھو ایک بندہ سارا دن روزہ بھی رکھے، رات نو کھڑا ہو کے گھنٹہ سوا گھنٹہ تراویاں بھی پڑھے، قرآن پاک بھی سنے، نمازاں بھی ادا کرے، تے دیہڑے قیامت دے خدا دی عدالت دے اندر اس دے اجر تو محروم ہو جائے، یہ دسو بھئی اس دے اے بھوکا رہن دا کوئی فائدہ ملیا اس نو؟ بولو۔ تو پھر کیوں نہ ہو، کیوں نہ ایسا ہوئے کہ اساں اپنے دل دے اندر اے پکا تہیہ کریے کہ اللہ پیچھے جو کچھ ہو گیا اساں تیرے نال پکا وعدہ کر دے ہاں کہ رمضان المبارک دیاں برکتاں تو اگر ساڈے مقدر دے اندر کر رہے ہیں، زندگی دا ایک موقع پھر تو عطا کر دیتا ہے، اللہ تیرے نال اساں وعدہ کر دے ہاں کہ اساں آئندہ واسطے برائی دے قریب نہیں جانا۔ اسی طرح ایک چیز یہ بھی علماء نے نقل کی تھی کہ رمضان المبارک دے انہاں ایام دے اندر بابرکت گھڑیاں تے بابرکت ایام دے اندر بازاراں دیاں محفلاں تو بچ جاؤ۔ بازار دیاں محفلاں تو کیا کیتا جائے؟ اجتناب کیتا جائے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں کائنات دے اندر سب تو اچھی جگہ مسجد ہے، اور کائنات دے اندر سب تو بری چیز شریعت دے نزدیک او بازار ہیں۔ کیا ہے؟ بازار ہے۔ رمضان المبارک دے دنہ دی جڑی ضرورت ہے، گھر دا راشن پانی ہے، گھر دا کپڑا ٹاکی ہے، بال بچیاں دے کپڑے ہیں، اپنے کپڑے ہیں، کوئی بھی ضرورت ہے وہ رمضان المبارک دی آمد تو پہلے بازار دے اندروں خرید کے اپنے گھر دے اندر مکمل تیاری رمضان دی
کر لینی چاہیے، چونکہ بازار ایک ایسی جگہ ہے کہ جس دے اندر جاوے عورتاں بے پرد پھر رہی، بازار دے اندر لباس عورتاں دے اج ایسے آ گئے کہ اللہ دے رسول نے فرمایا کہ قیامت دے قریب عورتاں کپڑے پاون دے باوجود ننگیاں ہو سن۔ اج بے عین ہی میرے محمد دی زبان دے اندروں نکلے ہوئے الفاظ سچے نظر آ رہے ہیں۔ اور ایک روزے دار آدمی اگر بازار دی زینت بنے تو اس دا روزہ آٹومیٹک کے ہونا ہے کہ بد نظری کرن نال کچھ نہیں ہوندا روزے نو۔ کیوں بھائی؟ بد نظری کرن نال روزہ ٹرٹدا ہے یا رہندا ہے؟ ساری زندگی جی ہو گئی ہے تانوں بھی مولویاں نو سن دے ہاں، مولوی سن کے ساڈے تو وڈے عالم بنے پئے ہو، ہن ایک مسئلہ تا تسی بھی چا دسو نا۔ بد نظری قرآن نے واضح حکم دیتا، کل المؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن، اور مردہ واسطے حکم دیتا کل المؤمنین یغضوا من ابصارہم۔ اوے ایمان والو، اوے مومنو، اوے میرے محمد کی سیرت دا دعویٰ کرن والے ہو، قرآن نو منن والے ہو، تواڈے واسطے قرآن دا اے حکم ہے کہ اپنی اکھاں نو نیواں کر کے ٹرنا ہے، اپنا چھپر پٹ کے دوے دھر ویکھن دی اجازت نہیں۔ کل المؤمنین یغضوا من ابصارہم، اپنی اکھاں کتھے رکھنیاں؟ تلے رکھنیاں۔ جویں مرد دا غیر محرم عورت نو دیکھنا حرام ہے، انہیں عورت دا کہ غیر محرم مرد نو دیکھنا بھی کیا ہے؟ کل المؤمنات یغضضن من ابصارہن۔ اوے میرے محمد دیاں، میرے محمد دی اتے ایمان لے آون والیاں عورتاں، اوے میرے پیغمبر محمد الرسول اللہ دی سیرت دیاں دعوے دار، تواڈے واسطے بھی قرآن دا اے حکم ہے کل المؤمنات یغضضن من ابصارہن۔ جڑے ویلے عورت بھی ٹرے تا او بھی اپنی نگاہ کے کرے تلے رکھے۔ اور زنا دا دروازہ، زنا دی پہلی اٹ، زنا دا پہلا رستہ وہ بندے دی نگاہ ہے۔ کیا ہے؟ وہ بندے دی آنکھ ہے۔ یہ بندہ اپنی آنکھ دے اتے قبضہ جما لائے، شریعت دے دسے اصول دے مطابق اپنی آنکھ نو استعمال کرے، وہ بندہ کدے برائی دے قریب جا سکدا نہیں۔ تو رمضان المبارک دے اندر اپنی عبادات نو محفوظ کرن واسطے ایک احتیاط علماء نے یہ لکھی کہ بازار دے اندر روزے دار بندے نو جانا، ہاں با امر مجبوری، چلو اگر کسے کام نو نکلنا پوندا ہے، کوئی یہ نہیں بھئی فرض یا واجب ہے، ایک احتیاط ہے کہ اپنی عبادت نو بچائے، اپنے روزے نو بچائے، اپنی عبادت دی اتے پہرا لا دے وے کہ جڑیاں ضروریات ہیں وہ رمضان المبارک تو ضروری چیزاں پہلے خرید کر لوے، اگر با امر مجبوری جانا بھی پوندا ہے تا اپنی نگاہاں دی کیا کرے؟ حفاظت کرے۔ تو یہ روزہ رکھ کے بد نظری کرے، روزہ رکھ کے دنیا دی عزتاں نو خراب کرے، روزہ رکھ کے دنیا دی عزت دی اتے اپنی نگاہ گندی نظر پائے، تو وقت سوا بھوک پیاس تے اور کچھ بھی نصیب نہیں ہونا۔ اسے واسطے اللہ دے رسول نے فرمایا قد اذلکم شہر عظیم شہر مبارک، لوگوں بڑا عظیم مہینہ نے، بڑا بابرکت مہینہ نے، یہ دیاں عظمتاں دا بھی دھیان رکھیا ہے، اس دیاں برکتاں دا بھی کے کریا ہے؟ دھیان کریا۔ اس دی عظمت تے برکت کتنی ہے؟ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا قد اذلکم شہر عظیم شہر مبارک